نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ولا نظير له ولا ند له لا مثل له ولا مثيل له ثم نشهد أن سيدنا وسندنا وحبيبنا وشفيعنا ومولانا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ومن يشاقق الرسول من بعد ما تبين له الهدى ويتبع غير سبيل المؤمنين نوله ما تولى ونصله جهنم وساءت مصيرا سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد دنیا دے جتنے علوم اور جتنے فنون ہیں تمام علوم اور فنون واسطے دنیا دے اندر کوئی نہ کوئی کتاب ضرور موجود ہے. جس کتاب دے اندر
اس علم اور اس فن دے بارے پوری تفصیل اور پوری تشریح اس علم دے متعلق اگر کسی بندے نو کوئی تفصیل یا وضاحت مطلوب ہوئے تو وہ آدمی اس علم دی کتاب دی طرف رجوع کرے سی تاکہ اس دے متعلق اس مسئلے دی تشریح اور وضاحت معلوم کر سکے۔ مثلا اگر کوئی مسئلہ حکمت اور طب دے متعلق ہے اور اس حکمت اور طب دے مسئلے دے بارے دے اندر کسی کو وضاحت مطلوب ہوئے اور اس دی تشریح معلوم کرنا چاہتا ہوئے تو وہ آدمی طب اور حکمت دی کتاب دی طرف رجوع کرے سی اور اس مسئلے دی وضاحت اس نو طب دی کتاب دے اندر معلوم ہو سکسی۔ اگر کوئی شخص سائنسی مسئلے دی وضاحت چاہتا ہے تو اس مسئلے دی وضاحت اس نو کسی سائنس کی کتاب دے اندر معلوم ہو سکسی۔ اگر سائنس دے بارے دے اندر اس نو تحقیق چاہیے تو وہ ہور کسی کتاب دا مطالعہ نہ کرے سی بلکہ سائنس کی کتاب دا مطالعہ۔ اسی طرح اگر کسی نو ریاضی دے کسی مسئلے دے اندر کوئی مشکل آ گئی ہے سمجھ نہیں آ رہی تو اس مسئلے نو سمجھن واسطے کسی ریاضی دی کتاب دا مطالعہ کر کے تے اس مسئلے نو سمجھن دی اور معلوم کرن دی کوشش کی۔ تو اسی طرح دوستو اگر کوئی دین دا مسئلہ معلوم کرنا ہوئے اسلام دے کسے مسئلے دے بارے اس نو وضاحت چاہیے ہوئے تو اور کسے کتاب وچوں اس نو دین اور اسلام دی وضاحت معلوم نہیں ہو سکتی۔ اگر دین اور اسلام دے بارے دے اندر وضاحت اور تشریح ملنی ہے تو وہ اللہ دی کتاب قرآن مقدس ہے۔ یا پھر دوسرے نمبر تے حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی پاک حدیث وچوں دین دے کسے مسئلے دی تشریح اس نو معلوم ہے۔ مسئلہ دین دا ہوئے تے مطالعہ کرے کسے سائنس دی کتاب دا حکمت دی کتاب دا ریاضی دی کتاب دا یا کسے دوسری تیسری کتاب دا تا کدی اس نو دین دا مسئلہ سمجھ نہیں آ سکتا۔ کیوں؟ اس واسطے جو دین دا مرکز تے دین دا منبع تے دین دا سر چشمہ وہ دو چیزیں ہیں، اللہ دا قرآن اور محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی حدیث۔ کسی عالم نو اگر دین دے مسئلے دے اندر کوئی مشکل درپیش آ گئی ہے تو وہ مسئلہ سمجھنا چاہتا ہے تو اس نو بھی ضرورت ہے قرآن دی طرف رجوع کرن دی اور نبی دے فرمان دی طرف رجوع کرن۔ یا کوئی عام آدمی ہے اس نو اگر مسئلہ دین دا سمجھنا ہے تو اس کے واسطے بھی ضروری ہے قرآن دی طرف رجوع کرے نبی دی حدیث دی طرف رجوع۔ دین اسلام دے دو مرکز ہیں، دو سرچشمے،
جو مسئلہ بھی دین اسلام دا ہے وہ انہاں دو سرچشمیاں وچوں معلوم ہو سکتا. اگر کوئی عالم کتاب لکھدا ہے، کوئی مفتی کتاب لکھدا ہے، کوئی محدث کتاب لکھدا ہے، کوئی مفسر تشریح کریندا ہے تو وہ بھی قرآن حدیث دے مطابق کرے. قرآن اور حدیث تو ہٹ کے کسے بندے واسطے گنجائش کوئی نہیں کہ اپنے کو کوئی نواں مسئلہ پیش کرے. حتیٰ کہ حضرت امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ علیہ بہت بڑے امام ان فقہ دے، جنہوں نے دنیا امام اعظم من دی. اعظم دا معنی بہت بڑا ہے. فقہ دے اماماں وچوں سب تو بڑا امام امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ. انہوں نے بھی فرمایا کہ میرا ہر مسئلہ قرآن اور حدیث دے مطابق، میں جو بھی مسئلہ مستنبط کیتا ہے قرآن دے وچوں اور نبی دے فرمان وچوں. اگر کوئی مسئلہ میں نے میرا مسئلہ بیان کیتا ہویا، میرا فتویٰ بیان کیتا قرآن تے حدیث دے خلاف نظر آئے تو اس نو دیوار تے مار، اس نو قبول کرن دی ضرورت نہیں. یعنی انہوں نے مثال سمجھا کہ میرا ہر مسئلہ حدیث اور قرآن دے مطابق. دین مل نہیں قرآن و حدیث وچ. نبی علیہ الصلوۃ والسلام نے خود فرمایا ترکت فیکم امرین لن تضلوا بعدی، میں دو چیزاں تواڈے اندر چھوڑ کے جا رہا، اگر انہوں مضبوطی نال پکڑے سو اور انہاں دے اتے کار بند رہا سو تساں کدی گمراہ نہ ہو. گمراہی ہمیشہ تا پھیل دی ہے کہ آدمی قرآن اور حدیث دا راستہ چھوڑ دے. دیکھو نا قرآن پاک دے وچ اللہ تعالیٰ نے بار بار دو چیزاں دے بارے انہاں دی فرمانبرداری تے اطاعت دا حکم دیا. ایک قرآن دی فرمانبرداری اور ایک حدیث دی فرمانبرداری تے اتباع. اطیعوا اللہ و اطیعوا الرسول، اللہ دا حکم منو اور اللہ دے رسول دا حکم. اللہ دی اطاعت کرو، اللہ دے رسول دی اطاعت. ہاں البتہ اگر کوئی ایسا مسئلہ، کوئی ایسی جزئی، کوئی ایسی صورت جس کی وضاحت قرآن پاک دے اندر بھی نہیں اور حدیث دے اندر بھی نہیں، ایسا ہو سکتا ہے. قرآن وچ بھی اس کی وضاحت نہیں، حدیث دے اندر بھی اس مسئلے کی وضاحت موجود نہیں، تو پھر تیسرے نمبر تے ویکھو نبی دے صحابہ دا عمل. نبی دے صحابہ دا کیا عمل ہے، انہاں دا قول ویکھو، انہاں دا عمل ویکھو. حضرت معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ نبی علیہ الصلوۃ والسلام نے یمن دا گورنر بنا کے دیا. جلے جان لگے تو آپ نے حضرت معاذ کو پوچھا کہ معاذ تو یمن دی طرف جا رہے ہیں گورنر بن، لوگ تیرے کولو حاصل مسئلے مسائل پوچھن واسطے، لوگ تیرے کولو حاصل اپنے فیصلے کران واسطے. بھلا اے دس کہ اگر کوئی تیرے کولو مسئلہ پوچھن واسطے آوے یا اپنا فیصلہ کراون واسطے آوے تو کیویں فیصلہ کرے سے، کیڑی چیز نال کرے سے؟ حضرت معاذ نے فرمایا سب تو پہلے اللہ دے قرآن نو ویکھ،
کہ اس مسئلے دے بارے کیا قرآن پاک دے اندر تشریح اور وضاحت موجود ہے؟ اگر قرآن پاک وچوں اس مسئلے دی وضاحت مینوں مل گئی تو قرآن پاک دے مطابق میں فیصلہ کروں۔ اگر قرآن دے اندر اس مسئلے دی وضاحت نہیں تو پھر ویکسا نبی پاک دی حدیث کہ اللہ دے رسول دی حدیث دے اندر اس مسئلے دے بارے کیا وضاحت موجود۔ اگر حدیث دے اندر مل گئی تو اس کا فیصلہ حدیث دے مطابق۔ آپ نے فرمایا اگر کوئی ایسا مسئلہ جیڑا قرآن وچ بھی موجود نہ ہوئے، حدیث وچ ہی موجود نہ ہوئے، وقت کے کرے سے، تو حضرت معاذ نے عرض کیتا یا رسول اللہ اجتہد برائی، پھر میں اپنی رائے نال اپنے اجتہاد نال او مسئلہ بیان کرے سا، سوچ سمجھ غور و فکر کر کے قرآن و حدیث دی روشنی دے اندر۔ اگر وضاحت نہیں قرآن پاک دے اندر، حدیث دے اندر وضاحت نہیں، تو پھر اس طرح دا مسئلہ اگر قرآن چ موجود ہے، حدیث دے اندر موجود ہے، بالکل وہ مسئلہ نہیں، اس دے نال رلدا ملدا مسئلہ اگر حدیث دے اندر کوئی صورت ہوئی تو اس دے مطابق فیصلہ کرے۔ یہ ہے اجتہاد۔ تو مقصد یہ ہے پہلے اللہ دا قرآن، پھر نبی دا فرمان، پھر صحابی دا عمل تے قول۔ تے اگر کوئی چیز نہ قرآن وچ موجود ہے، نہ حدیث وچ موجود ہے، نہ تمام صحابہ کرام دے دور دے اندر اس دا کوئی نا نشان موجود ہے، کوئی ثبوت نہیں، تے اگر کوئی اس نو آج دے دور دے اندر کرے تے دین سمجھ کے کرے، ثواب سمجھ کے کرے، تو وہ کدی دین دا مسئلہ نہیں ہو سکتا، وہ دین دا عمل نہیں ہو سکتا، نیکی دا عمل نہیں ہو سکتا۔ کیوں؟ دین مکمل ہو گیا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دور سے، مکمل ہویا یا نہیں؟ جلے دین مکمل ہے تو پھر بعد دے اندر اگر کوئی نئی چیز دین دے اندر پیش کرے تو مطلب یہ ہویا بھئی یہ چیز دین دے اندر نہیں، اور جیڑی چیز دین وچ نہیں تو اس دے بارے اللہ دے رسول نے کیا فرمایا؟ آپ نے فرمایا کل محدثۃ بدعہ وکل بدعۃ ضلالہ وکل ضلالۃ فی النار۔ دین دے اندر ہر نئی چیز بنائی ہوئی تے ایجاد کیتی ہوئی وہ بدعت ہے، وکل بدعت ضلالہ، اور ہر بدعت گمراہی، وکل ضلالۃ فی النار، تے ہر گمراہی انسان نو جہنم وچ لے جائے۔ تو یہ چھوٹا جہا مسئلہ نہیں، بہت بڑا مسئلہ ہے۔ کچھ لوگ آدھے کہ ٹھیک ہے جی قرآن چی موجود نہیں، حدیث چی یہ گل موجود نہیں ہے، اگر لیکن ہے تو اچھا کام نا، اچھا کام ہے، بظاہر اچھا کام ہے، نیکی دا کام ہے۔ اگر قرآن چیز دی ثبوت اس دا موجود نہیں، حدیث ثبوت نہیں، صحابہ کرام دے عمل چ موجود نہیں، لیکن بظاہر تو ٹھیک اچھا کام ہے، کوئی برا کام نہیں، تو اگر کر لیا جائے تو کیڑا حرج؟ سب تو وڈا انہاں دا جواب ہی ہو۔ اگر آکھو نا کہ میلاد جڑا تسا منہ دے نہ ثبوت نہ قرآن چ نہ حدیث نہ صحابہ کرام دے عمل، اور تانوں پتہ ہے صحابہ کرام دا دور 100 سال تک رہے، کتنے تک؟ 100 سال۔ تے خلفائے راشدین دا زمانہ 30 سال ہے، 30 سال۔ صحابہ کرام دے دور دے وچ اے عمل میلاد والا کوئی نہیں، صرف صحابہ نہیں، صحابہ تو بعد دور تابعین دا،
او لوگ جنہاں نبی پاک نو تا نہیں ویکھیا مگر صحابہ کرام نو ویکھیا نے، انہاں نو آدن تابعین. پھر تابعین تو بعد دور تبع تابعین دا او لوگ جنہاں نبی پاک نو بھی کوئی نہیں ویکھیا، صحابہ نو بھی نہیں ویکھیا، مگر انہاں نال انہاں دی ملاقات ہوئی جنہاں صحابہ نو ویکھیا، تابعین نال، او ہو گئے تبع تابعین. مگر جیڑا عمل نہ نبی پاک دے دور وچ، نہ صحابہ دے دور وچ، نہ تابعین دے دور وچ، نہ تبع تابعین دے دور وچ، کسے امام نے اس میلاد النبی دا ذکر کسے کتاب وچ، فقہ دیا کتاباں لکھی ہوئی ہیں موجود ہیں یا کوئی نہ؟ امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ دی فقہ موجود، امام شافعی دی فقہ موجود، امام مالک دی فقہ بھی موجود، امام احمد بن حنبل دی فقہ بھی موجود ہے. کسے امام دی فقہ دی کسے کتاب دے اندر یہ میلاد النبی دا، عید میلاد النبی دا کوئی ذکر ایک میلاد النبی مطلق. میلاد النبی دا معنی نبی پاک دی ولادت، اس دا تک کوئی منکر نہیں. نبی پاک پیدا ہوئے یا کوئی نہیں ہوئے؟ پیدا ہوئے نا، نبی پاک پیدا ہوئے، اس دا تک کوئی انکار نہیں. لیکن جیڑا مسئلہ اختلافی ہے وہ یہ ہے کہ جس دن نبی پاک پیدا ہوئے نا اس دن نو عید بناونا، اس دن نو جشن مناونا، اس دن نو جناب اس طرح دے فضول عمل کرنا جس طرح دے اج دے دور دے اندر ہو رہے ہیں، جھنڈیاں لاونا، بازار سجاونا، جلوس نکالنا، انہا اعمال دا ثبوت نہ نبی پاک دے دور وچ، نہ صحابہ دے دور وچ، نہ تابعین دے دور وچ، نہ تبع تابعین. اور جیڑا عمل نبی سونے دے دور وچ نہیں، صحابہ دے دور وچ نہیں، وہ عمل بدعت ہے. اور بدعت دے بارے نبی پاک نے خود فرمایا کل محدثۃ بدعہ وَكُلُّ بِدْعَةٍ ضَلَالَةٍ وَكُلُّ ضَلَالَةٍ فِي النَّارِ. ہر نوی چیز دین دے اندر نوی چیز بنائی ہوئی، نواں عمل پیدا کیتا ہویا جڑا عمل اللہ دے پاک رسول نے نہیں کیتا، صحابہ کرام نے نہیں کیتا. اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمانے جڑے بندے نے میرے دین دے اندر، میری شریعت دے اندر اپنے کولوں کوئی نواں عمل پیش کیتا ہے، وہ نواں عمل پیش کرنا والا چاہے کوئی مولوی ہوئے، چاہے کوئی امام ہوئے، یا کوئی جناب گدی نشین ہوئے، کوئی بادشاہ ہوئے یا کوئی دوسرا تیسرا، جس بندے نے میرے دین دے اندر جیڑا دین میں اللہ دے طرفوں لے کے آئے، دین بھیجن والا اللہ ہے، اللہ نے اپنے نبی دے اوتے دین نازل کیتا ہے، محمد الرسول اللہ نے وہ دین والے اعمال، عبادت دا عمل، وہ نیکی والا عمل اپنی امت دے سامنے پیش کیتا ہے. اللہ دے پاک پیغمبر نے فرمایا جیڑا دین میں تواڈے سامنے پیش کیتا ہے ساری زندگی تانوں سمجھایا ہے، اپنی زبان نال وضاحت بھی کیتی ہے، عمل نال کر کے کھایا ہے. تے جڑا بندہ اس دین دے خلاف کوئی اپنے کولوں نویں چیز پیدا کر کے تے تواڈے سامنے پیش کرے، نبی سونے فرمایا من احدث فی امرنا ما لیس منہ فہو رد. جڑا عمل میرے دین وچ نہیں، میری شریعت وچ نہیں، قرآن پاک وچ نہیں، حدیث دے اندر نہیں، صحابہ دے عمل دے اندر نہیں، اللہ دے پاک نبی نے فرمایا فہو رد، او مردود ہے، او قابل قبول نہیں. چاہے تو جتنا بھی ہو سونا عمل ظاہر نظر پہ آندا ہوئے تے بدعت ہومنی بھی ہوا ہے جس دی ظاہری شکل دین دی تو نظر آوے، ظاہری شکل نیکی دی نظر آوے، مگر او نیکی والا عمل اللہ دے پاک نبی نے فرمایا نہ ہوئے، اللہ دے پاک نبی نے عمل کر کے وکھایا نہ ہوئے. صحابہ کرام نے اپنی زندگی دے اندر
اس نیکی والے عمل تے عمل کمایا نہ ہوئے سمجھو او نیکی نہیں بلکہ او بدعت ہے. کیڑی چیز ہے؟ او بدعت ہے. تے بدعت دے بارے فرمایا کل بدعت ضلالہ، ہر بدعت گمراہی ہے، وکل ضلالت فی النار، تے ہر گمراہی دا انجام جہنم دا عذاب ہے. جڑے بندے نے اللہ دے پاک نبی دی اتباع چھوڑی ہے، محمد پاک دی سنت دے خلاف کیتا ہے، نبی پاک قیامت والے دن حوض کوثر تے کھلو کے اپنی امت دے لوگاں نو پانی پلا رہے ہونے. سارے دا ایمان ہے نا، نبی پاک حوض کوثر تے اپنی امت نو پانی پلاونے. سبحان اللہ. کچھ چیزاں ہیں جڑیاں اللہ دے پاک نبی دی خصوصیات ہیں. پہلے کسے نبی نو اللہ کریم نے وہ چیزاں عطا نہیں کیتیاں. حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو خاص طور تے اللہ پاک نے وہ چیزاں عطا کیتیاں. انہاں خاص چیزاں وچوں تے خاص انعاماں وچوں ایک انعام اے وے جو قیامت والے دن محمد کریم صلی اللہ علیہ وسلم نو اللہ کریم نے حوض کوثر عطا کرنا ہے، جس دا ذکر اللہ نے قرآن پاک دے اندر بھی فرما دیتا. انا اعطیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر. اے میرے سونے پیغمبر اساں تینوں کوثر عطا کیتا ہے. کیڑی شے عطا کیتا ہے؟ کوثر عطا کیتا ہے. یہ دو کوثر جڑے اللہ نے محمد پاک نو عطا کیتے ہیں، ایک دنیا دا کوثر ہے تے ایک آخرت دا کوثر ہے. دنیا دا کوثر قرآن ہے تے آخرت دا کوثر او حوض کوثر والا جس دے اندر اللہ نے ٹھنڈا میٹھا پانی امت محمد الرسول اللہ دے لوگاں واسطے بنایا ہے تے انہاں نو ملنا ہے. اللہ دے پاک نبی حوض دے اوتے کھلو کے اپنی امت نو پانی پلا رہے ہونے. حدیث دے اندر آندا ہے ایک گروہ تے ایک جماعت او جڑے جناب جا رہے ہونے جہنم دی طرف، فرشتے انہاں نو جہنم دی طرف لے کے جا رہے ہو. ایک گروہ لوگاں دا جنہ دیاں شکلاں نبی پاک دی امت دے نال ملدیاں ہونیاں، جنہ دے اعضاء چمکدے ہونے، مگر فرشتے انہاں نو جہنم دی طرف لے کے جا رہے ہون. نبی پاک نے آواز دے کے فرماونا ہے او فرشتے او ٹھہر جاؤ جنہاں نو تساں جہنم دی طرف لے کے جا رہے ہو اے تے میرے امتی معلوم ہوندے نے. انہاں دے ظاہری اعضاء دسیں دے پین جو میری امت دے افراد ہیں، انہاں نو میرے کول لے آؤ، انہاں نو میں حوض کوثر دا پانی پلاواں تے انہاں نو جنت دے اندر بھیج دیواں. تساں جہنم دی طرف کیوں لے کے جا رہے ہو؟ فرشتہ جواب دیونا ہے اللہ دے پاک رسول اگر تانوں پتہ چل جاوے جو تواڈے دنیا تو چلے جان دے بعد انہاں کیا کرتوت کیتے کیڑے عمل کیتے تے تساں کدی وی انہاں دے نال حمایت نہ کرو. فرشتے آکھن لگ سن اے اللہ دے پاک نبی اے او لوگ جنہ تواڈے بعد تواڈے دین نو بدل چھوڑیا. تواڈے دین نو اے او لوگ جنہ تواڈے دین دے اندر تبدیلیاں کیتیاں، دین دے اندر رد و بدل کیتی، اپنے کولو مسئلے بیان کیتے، اپنے کولو عمل پیش کیتے. اس واسطے انہاں تواڈے دین نو بدلیا. اے تواڈے کولو حوض کوثر دا پانی پیون دے قابل نہیں. نبی پاک نے جلے اے گل سننی ہے اللہ دے پاک نبی نے فرماونا سوکن انہاں نو دور لے جاؤ میرا انہاں نال کوئی واسطہ نہیں، میں انہاں کولو دور تے میرے کولو دور. اللہ دے پاک نبی نے انہاں دے بارے دے اندر بیزاری دا اعلان کرنا ہے جنہاں اللہ دے پاک نبی دے دین نو تبدیل کیتا. یہ کوئی چھوٹا گناہ ہے دین نو تبدیل کرنا؟ اپنے کولو نوے مسئلے یہودیاں تے عیسائیاں دے علماء انہاں ایہو کرتوت کیتا، کتاباں دے اندر رد و بدل کیتا.
آسمانی کتاباں تورات نو بدل دیتا، انجیل نو بدل دیتا، اور اپنے کولو نوے نوے حکم تے عمل بنا کے تے اپنے لوگاں دے سامنے پیش کیتے۔ اللہ پاک نے فرمایا یحرفون الکلمہ من بعد مواضعہ، اللہ دے کلمات نو، اللہ دے کتاباں نو تبدیل کیتا تے اللہ دے دین نو انہاں لوگاں تبدیل کیتا، اس واسطے گمراہ ہو گئے، کافر ہو گئے، جہنم دے مستحق ہو گئے، بے دین ہو گئے۔ جیڑا بندہ بھی اللہ دی طرف آون والے دین نو تبدیل کرے او بندہ جہنم دے عذاب دا مستحق، اس دا کوئی تعلق نہیں اللہ دے پاک رسول۔ نبی سونے نے دو چیزاں چھوڑیاں، اللہ دا قرآن اور اپنی سنت۔ جیڑا مسئلہ قرآن وچ نہیں، نبی دی حدیث دے اندر نہیں، نبی دی سنت نہیں ملدا تے وقت آکھو نہ کیوں کریں دیو تو حرج کیڑی؟ اگر اسا نبی دی ولادت والے دن خوشی مناؤں تو حرج کیڑی ہے جی؟ کیا حرج ہے؟ بھلا ہی دسو بھئی یہ حرج تھوڑی ہے جو نبی پاک دے دین نو تبدیل کر رہے ہیں، یہ تھوڑی حرج ہے؟ دین نو تبدیل کر رہے ہیں یا نہیں کر رہے ہیں؟ ایک نواں عمل دین دے اندر لے کے آ رہے ہیں۔ اللہ اللہ، حضرت عبداللہ بن مسعود صحابی رسول، بہت بڑے جلیل قدر صحابی، انہوں نے پتہ چلا بھئی کوفے دی فلاں مسجد دے اندر نا کچھ لوگ نماز تو بعد جماعت ہومن تو بعد وہ حلقے بنا کے بیٹھ جانے، گروہ بنا کے حلقہ بنا کے بیٹھ جانے تے اچھی اچھی آواز نال ذکر کریں لیں۔ ایک بندہ آتا ہے 100 دفعہ لا الہ الا اللہ پڑھو، وہ سارے شروع ہو گئے لا الہ الا اللہ لا۔ کوفے دی مسجد وقت جلے وہ 100 دفعہ پڑھ لیں دیں، وقت بندہ آتا ہے 100 دفعہ سبحان اللہ پڑھو، وقت وہ 100 دفعہ سبحان اللہ پڑھ دیں، 100 دفعہ سبحان اللہ پڑھ کے وقت بندہ آتا ہے 100 دفعہ الحمدللہ پڑھ۔ اسی طرح وہ ذکر کریں دن نماز تو بعد۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ اس گل دا پتہ چلا، صحابی رسول پہنچ گئے اس مسجد دے اندر، اس مسجد دے وچ پہنچ گئے تے اسے حلقے دے وچ بیٹھ گئے، کپڑا انہیں اتے اوڑ کے نا تاکہ انہوں نے میری پہچان نہ ہوئے، پہلے میں انہوں دا عمل تا ویگنا جو کریں دے کے جماعت ہوئی، نماز ختم ہوئی تے انہوں نے حلقہ بنا ہے، ایو عمل انہوں نے جلے انہوں نے شروع کی تھا۔ حضرت عبداللہ بن مسعود نے کپڑا چہرے تے اٹھایا، انہوں نے ویکھیا یہ تے حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ آ گئے۔ آپ نے فرمایا ایک ایک کر رہے ہو، ایک ایک کر رہے ہو تسی؟ انہوں نے کیا جناب حضرت جی ایسا ذکر کر رہے ہیں، سبحان اللہ الحمدللہ لا الہ الا اللہ دا ذکر کر رہے ہیں۔ حضرت عبداللہ بن مسعود نے فرمایا یہ ذکر تسا نہیں کر رہے، تسا بدعت کر رہے تے اے تسا نہ سمجھو جو سانو اجر تے ثواب تے نیکیاں پیاں مل دیاں، تسا اپنے گناہ شمار کرو جو کتنا گناہ تھانو ہو رہے۔ اور بڑے غصے دے وچ آ کے فرمایا اتنی امت نبی پاک صلی اللہ علیہ وسلم دی جلدی بدل گئی ہے، اجے تک تا آپ دے کپڑے بھی پرانے نہیں تھے جڑے آپ نے استعمال کیتے زندگی دے اندر، او اجے تائیں تا برتن بھی موجود ہیں جڑے آپ نے زندگی وچ استعمال کیتے ہیں، او ترٹے نہیں تے اتنے جلدی تساں دین دے اندر نویاں نویاں چیزاں پیدا کر دیتی ہیں، حالانکہ اے طریقہ محمد سونے دی زندگی چ کوئی نہیں۔ تو مقصد ہے
جو دین انہیں عام چیز نہیں جن دی مرضی آوے دین دے اندر نوے نوے مسئلے بڑھائی ونجے تے دین نو بدھائی جاوے، یہ چیز نہیں، بلکہ نبی سونے نے بڑی سختی نال منع فرمایا ہے جیڑا دین جیڑا طریقہ میں محمد پاک صلی اللہ علیہ وسلم تھوڑے اندر چھوڑ کے جا رہے ہیں، جیڑا طریقہ تھوڑے سمجھا کے جا رہے ہیں، نماز پڑھن دا جو طریقہ اسے دے کار بند رہنا ہے، حج کرن دا جو طریقہ اسے نو اختیار کیتی رہنا ہے، دین اور شریعت دا کوئی عمل بھی جیڑا میں تھانوں سمجھا کے سکھا کے جا رہے ہیں زندگی دے اندر اسے دے پکا رہنا ہے، اس تو ایک رتی دے برابر بھی اگے پیچھے ہون دی گنجائش کائی نہیں۔ ایک دین ایک مذاق تا نہیں، دین تا او چیز ہے جس دے اندر اللہ دا نبی بھی اپنے کولو اپنی مرضی نال نوی چیز نہیں بنا کے پیش کر سکتا، کسی اور دی کیا گنجائش۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ آئے، آ کے عرض کی تو یا رسول اللہ میرے دل دماغ چ گل آئیے تے بڑی ضروری تے اہم چیز ہے، بڑی وڈی گل ہے، تے مہربانی کرو تساں اپنے تمام جتنے منن والے ایمان والے مومن لوگ ہیں انہوں نے حکم فرما دیو جو اپنی عورتاں نو پردہ کرن دا حکم کریں، یعنی مسلمانہ دی عورتاں پردہ کر کے باہر نکلا کریں، بغیر پردے دے باہر نہ نکلیں۔ اے اس ٹائم حضرت عمر فاروق نے رائے دیتی جن لے اجے تک پردے دا حکم نہیں آیا۔ جن لے حضرت عمر نے گل کی تھی، نبی پاک نے فرمایا عمر گل تو تیری بالکل ٹھیک ہے، مگر میں اتنے تائیں حکم نہیں کر سکتا جتنے تائیں اللہ دی طرف حکم نہ آئے۔ جب تک اللہ دا حکم نہ آئے میں اپنی طرف حکم نہیں کر سکتا۔ اور یہ تھا نبی پاک دی صفت قرآن وچ بیان ہوئی، وما ینطق عن الہوی ان ہوا الا وحی یوحی، محمد سونا اپنی خواہش تے مرضی نال نہیں بولدا بلکہ اللہ دی وحی نال بولدا۔ یہی مطلب ہے کہ انج نہیں جو جڑا دل وچ آیا حکم کر دیتا، جو بھی اپنے خیال وچ آیا وہ دین دا مسئلہ بنا کے پیش کیتا۔ نبی پاک نے دین اپنے کولوں نہیں بنایا بلکہ پورے دا پورا دین اللہ دی طرف نازل ہویا ہے محمد سونا امت تک پہنچاون واسطے۔ نبی پاک نے فرمایا مینوں اللہ نے یہ اجازت نہیں دیتی کہ جڑی چیز اللہ نے حلال کیتی ہے میں اس نو حرام چا کراں، یہ جڑی چیز اللہ نے حرام کیتی ہے میں اس نو حلال کر دیواں، یہ میرا اختیار نہیں، یہ میرے رب دا اختیار۔ اللہ دی مرضی ہے جس نو حلال کرے جہی چیز نو حرام کرے۔ مشہور واقعہ نہیں، اور یہ تو قرآن پاک دی آیت ہے، یا ایھا النبی لما تحرم ما احل اللہ لک تبتغی مرضات ازواجک، اے میرا سونا نبی لما تحرم کیوں اس چیز نو حرام کیتی، ما احل اللہ لک جڑی چیز اللہ نے تیرے واسطے حلال کیتی۔ سورۃ تحریم واضح اللہ تعالیٰ دا بیان ہے۔ اللہ کریم نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے پوچھا میرا سونا جیڑی چیز اللہ نے حلال کیتی آئی اس نو اپنی مرضی نال کیوں چا حرام کیتی، تے جے اگر تے اس گل دے اوتے اپنے کولوں قسم ہی چاہیے چا تے میرا محبوب محمد پاک اپنی قسم دا کفارہ دے، تے جیڑی چیز نو میں اللہ نے حلال کیتا ہے اس نو انجے ہار اپنے واسطے حلال سمجھ کے استعمال کر۔ اللہ پاک دے حلال کیتی ہوئی چیز نو حرام کرن دی اجازت اللہ دے پیغمبر نو بھی کوئی نہیں، تے حرام کیتی ہوئی چیز نو اللہ دی طرفوں حلال کرن دی اجازت بھی اللہ دے پاک نبی نو کوئی نہیں۔ حضرت خولا آئی تے آ کے عرض کیتا یا رسول اللہ میرے خاوند نے میرے بارے دے اندر او کلمات چا بولے، اگر مرد اپنی بیوی نو گل آکھے چاہو کلمات چاہ کے تا عورت حرام
حرام ہو جاندی اپنے مرد اتے۔ اللہ دے پاک نبی اور میں کے کرا مجبور ہاں، میریاں تا چھوٹیاں چھوٹیاں بچیاں ہیں، میریاں بچیاں رول ویسے تے بڑے انہاں واسطے مسائل پیدا ہو ویسے۔ اگر میں اپنے گھر وچوں نکل گئی تساں اللہ دے رسول ہو، بڑی شان والے ہو، مہربانی کرو کوئی مینو اجازت دو، کوئی گنجائش بیان کرو تاکہ میں اپنے گھر چراواں پئی، میں اپنے مرد اتے حرام نہ ہواں، مینو طلاق نہ ہوئے۔ مگر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا خولا اے میرا اختیار نہیں، اے میرے اللہ دا اختیار ہے۔ جڑے مسئلے تے جڑے قانون شریعت دے اللہ نے میرے اتے نازل کر دیتے ہیں، جڑے اللہ دے بنائے ہوئے قانون ہیں، میں محمد پاک انہاں قانوناں نو تبدیل نہیں کر سکتا۔ جڑے کلمات تو آدھی پئی جو تیرے خامد نے تیرے بارے بولے چاہ، اے میری شریعت دا بھی قانون نہیں آ رہے۔ یہ اگر مرد اپنی عورت نو یہ گل چاہ کے عورت حرام ہو جاندی، اور میں کیویں آکھاں جو تو اپنے گھر وچ رہ پئی، تو اپنے مرد واسطے حلال ہے۔ اللہ دی شریعت دا ایک قانون اجازت نہیں دیندا۔ انہا حدیث دے دو واقعہ وچوں ایک قرآن پاک دا واقعہ، دوسرا بھی قرآن پاک دا واقعہ، تے دوئے واقعے قرآن دے اندر بھی موجود ہیں، حدیث پاک دے اندر بھی موجود ہیں، جو اللہ دے پاک نبی نے اللہ پاک دی طرفوں جڑی چیز حرام کیتی گئی ہے اس نو حلال نہیں کیتا، تے جڑی چیز حلال کیتی گئی ہے اس نو حرام نہیں کر سکے۔ اللہ پاک نے فرمایا میرا سونا محمد جلی مائی تیرے کولوں آئی تے آدھی کھلوتی آئی جو اللہ دے پاک نبی میرے واسطے کوئی حلال دا مسئلہ بیان کرو تاکہ میں مرد ہوتے حلال رہ جاواں، میں اپنے گھر دے وچ رہ جاواں۔ میرا سونا تو اس نو جواب دے دیتا ہے، مگر وہ نوے کلیو کہ میرے سامنے اس نے دعائیں شروع کر دیتی ہیں، اپنی آرزواں پیلا میرے دربار پیش کرنیاں شروع کر دیتی ہیں، تے میں اللہ کریم بھی اپنا قانون پہ تبدیل کرے گا۔ جڑا قانون پہلے آج وہ قانون بدل گیا تے او قانون ہے جڑا ہن میں تیرے اوتے نازل کر رہا ہوں۔ اللہ پاک نے 28 پارے سورت مجادلہ دی ابتدائی آیتاں دے اندر فرمایا قد سمع اللہ قول التی تجادلک فی زوجہا وتشتکی الی اللہ۔ اللہ نے اس عورت دی گل سن لئی تے اللہ نے اس دی اپیل تے شکایت قبول کر لئی، جس نے اللہ دے دربار شکایت کی دی اللہ تو ہی قانون بھیجن والا ہے تے تو آپ ہی قانون تبدیل کرن والا ہے، تیرا پیغمبر تا مینوں جواب دیتی بیٹھا ہے آدھا میں اللہ دے قانوناں نو بدل نہیں سکدا، اللہ تو آپ اپنے قانون نو تبدیل کر، میری شکایت تے میری اپیل قبول کر۔ اللہ نے اس مائی دی اپیل قبول کر دیتی، اپنا قانون بدل دیتا، فرمایا قد سمع اللہ قول التی تجادلک فی زوجہا وتشتکی الی اللہ۔ اے میرا سونا محمد او ساری کائنات دا سید محمد، پہلیاں تے پچھلیاں دا امام محمد، سارے نبیاں دا امام پیغمبر، ساری کائنات دا فخر پیغمبر، میرا سونا تے انہیں کرنا انہیں کیتا ہے جنہیں کرنا آئیا، تو تا میرے قانون دا پابند ہے، اس وقت میرا پیغمبر تہتا اپنا فریضہ پورا کر دیتا، اور میں اپنا قانون پہ تبدیل کریں۔ اللہ واللہ قد سمع اللہ قول التی تجادلک فی زوجہا، اللہ نے اس عورت دی گل سن لئی تے قبول کر لئی جیڑی عورت تیرے نال جھگڑ دی کھلوتی آئی۔ تجادلک قرآن نے لفظ دیا سی تجادل، جیڑی عورت تیرے نال جھگڑ دی پئی آئی، بار بار آدھی آئی، اللہ دے نبی کوئی گنجائش کوئی ایسا مسئلہ تاکہ میں اپنے گھر وچ رہ جاواں، مینوں اپنا گھر نہ چھوڑنا پوے۔
تجا دلو کا جیڑی عورت تیرے نال جھگڑنی پئی آئی تجا دلو کا فی زوجیا اپنے خاوند دے معاملے دے اندر وتشتکی اللہ تے میرا سونا اس نے اللہ دے سامنے اپنی شکایت پیش کی تھی تشتکی اللہ واللہ یسمع تحاورکما اللہ نے تساں دعا دی گفتگو سن لئی اس دا بار بار منت کرنا تے تیرا اس نو بار بار ٹالنا تے جواب دیونا تے گل کرنا جو میرے وس دا معاملہ نہیں آ جو میں حرام شے نو حلال یسمع تحاورکما ان اللہ سمیع بصیر اللہ سنن والا بھی ہے تے ویکھن والا بھی ہے اللہ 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 کریم نے اس دے واسطے قانون نازل فرما دیتا اللہ پاک نے فرمایا میرا سونا اس خاوند نے اپنی بیوی نو یہ گل کی تھی انت کزار امی تو میرے واسطے انجے آ رہے جویں میرے واسطے میری ماں ہے جویں میرے واسطے تو میرے واسطے انجے سمجھو میری ماں ہے یعنی تو میرے تے حرام ہے ایک تعبیر ہے ایک تعبیر ایک محاورہ ہے عرب دا جلے عورت نو طلاق دے وینا تا بعض دفعہ انہاں لفظاں نال لے دیاں ادنا انت کزار امی تو میرے واسطے انجے ہو گئی ہے جویں میرے واسطے میری ماں اسے لفظ استعمال کی دی اللہ کریم نے فرمایا آج دے بعد پہلے جڑا گزر گیا آج دے بعد میرا پیغمبر اگر کوئی مرد اپنی عورت نو اے لفظ بولے تو عورت تے حرام نہ ہو سی ہاں البتہ اس نے لفظ غلط استعمال کیتے غلط لفظ استعمال کیتے اس نو کفارہ دیونا پو سی کفارہ دے سی تے او عورت تے کیوں ہو سی حلال حرام اللہ نے اپنا پہلا کا اگے ہمیشہ واسطے حرام ہو جاندی آئی اللہ نے کفارے دا مسئلہ بیان کر دیتا قانون بدل دیتا تے اس عورت دے واسطے اللہ نے حلت دا حکم نازل فرمایا تو بہرحال مقصد ہے دو واقعات بیان کرن دا جو جیڑی شریعت تے جیڑا دین اللہ نے محمد سونے نو عطا کیتا ہے محمد دی امت نو دیتا ہے اس دے اندر رد و بدل دی گنجائش کوئی نہیں نہ اس دے وچوں کوئی عمل گھٹا سکدے ہو تے نہ اس دے وچ کوئی عمل ودھا سکدے ہو گھٹاون تا ہر کہنوں سمجھ آندا ہے جو 4 رکعتاں جو ہیں ظہر دیاں فرضاں دیاں 3 پڑھ سکدے ہو 2 پڑھ سکدے ہو نہیں پڑھ سکدے نا مقیمی آدمی تے نہیں پڑھ سکدا مسافر پڑھ سکدا ہے وہ بھی اللہ دی طرف اجازت ہے ان تکسروا من الصلاۃ نماز دے وچ کسر کرنا یہ بھی رب دا حکم آ گیا نا اللہ دا قانون ہے بہرحال جویں گھٹا نہیں سکدے انجے ہر دین دے اندر کوئی چیز ودھائی یہ جڑا مسئلہ ہے نا عید میلاد النبی دا سمجھو اس مسئلے نو بڑا نازک مسئلہ ہے لوگ تا دن کیڑا حرج ہے یار چلو نبی دی ولادت دی خوشی جو منائے دے پین جلوس کر دے پین وہ کر رہے ہیں وہ کر رہے ہیں کیڑا حرج ہے بہت بڑا حرج ہے یہ دین دے اندر نوی چیز پیدا کیتی جا رہی ہے آج یہ عید میلاد النبی منائے دے پین میں پوچھدا نبی دی ولادت دے تے عید میلاد النبی منائے دے ہو تے جڑے دن محمد پاک نو نبوت ملی اس دن وقت عید میلاد النبی عید نبوت نہیں مناونی چاہیے عید نبوت مناونی چاہیے جو اس دن نبی پاک نو نبوت عطا ہوئی قرآن پاک دے اندر ولادت دا ذکر کوئی نہیں نبی پاک دی ولادت دا قرآن ذکر کوئی نہیں تے جگہ جگہ تے نبی دی بے ست دا ذکر ہے نبی دی رسالت دا ذکر ہے نبی دی نبوت دا ذکر ہے تو پھر سب تو پہلے عید نبوت مناونی چاہیے اس دن دے اندر عید مناونی چاہیے حالانکہ اس دن عید مناون دا کوئی بھی قائل نہیں ہے لہذا عیداں وہ ہیں دو جڑیاں محمد سونے نے اپنی زندگی چ منائی عید الفطر اور عید الاضحیٰ
اس واسطے ہر امام دی فقہ دے اندر عید الفطر بھی مل سی، عید الاضحیٰ بھی مل سی. امام ابو حنیفہ دی فقہ ہوئے، امام شافعی دی فقہ ہے، امام مالک دی فقہ ہے، امام احمد بن حنبل دی فقہ ہے. ہر حدیث دی کتاب دے اندر اے دو باب تھانوں مل سن، باب عید الفطر اور باب عید الاضحیٰ. اس دے متعلق مسائل مل سن، مگر پوری فقہ دیاں کتاباں کھنگال کے مارو، تمام حدیث دیاں کتاباں کھنگال کے مارو، کسے جگہ تے توانوں اے عنوان نہیں ملنا عید میلاد النبی. کسے حدیث دی کتاب دین، کسے فقہ دی کتاب جلے دا نا نشان بھی کوئی نہیں، پھر اس نو مناونا چاہیے. بولو جلے ثبوت ہی کوئی. نبی صلی نے فرمایا جیڑا بندہ میرے دین دے اندر نوی چیز بناوے وہ بدعت ہے تے ہر بدعت کے گمراہی ہے. اللہ صحیح سمجھ نصیب. وہ بات